آش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سبحان اللہ کاش نبی دا زمانہ ہوندا صلی اللہ علیہ وسلم نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا کاش لوگو مدنی دی دید ہوندی کاش مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبی وچ نت آنا جانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا صلی اللہ علیہ وسلم اگلا جملہ بھی بڑا کمال کاش طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا کاش طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سارے میرے بھائی سجا ہم چوکے اپنے سینے دے رکھو اے میرے نال جملہ پڑھو تاکہ تہاڈا حصہ بھی پہ جائے اپنے آپ کو مخاطب ہو کے اے جملہ میرے نال پڑھیا جے حضرات تساں بھی اس جملے اندر شامل ہو جاؤ پڑھیا جے ذرا میرے نال کاش میں میزبان ہوندا پڑھو پڑھو میں میزبان ہوندا میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا کاش میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا صلی اللہ علیہ وسلم ایک جملہ اور میرے نال مل کے پڑھیا جے تاکہ تہاڈا حصہ پہ جائے کاش لوگوں میں تر جاندا پڑھو پڑھو کاش لوگوں ایسا تر جاندے کاش لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا مدینے وچ مر جاندا پڑھ دے جنازہ آقا انج میں روانہ پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و